الحمدللہ وسلام علی عبادہ الذین اصطفى رب اشرح لی صدری ویسر لی امری وحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما رب زدنی علما اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب و ترضی اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم وجاء من اقصى المدینۃ رجل یصاب قال یا قوم اتبعوا المرسلین اتبعوا من لا یسألکم اجرا وهم مہتدون۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل جلالہ دی ذات واسطے، بے شمار ان گنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ دوستو بزرگو، اللہ تعالیٰ دا بے حد شکر ہے جس مالک نے، بھئی آواز تھوڑی کاٹ رکھو، اس گئے گزرے دور دے اندر اور شدید سردی دے موسم اندر سانو اپنا قرآن اور مدینے والی سرکار دا فرمان سنن واسطے جمع ہون دی توفیق عطا فرمائی ہے۔ اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرمائے، انشاءاللہ اللہ قبول فرمائے گا۔ انشاءاللہ اللہ دے دین واسطے ٹائم لگ جائیں، اے معمولی بات نہیں، تھوڑا بہت بھی ٹائم لگ جائیں اے معمولی بات نہیں۔ صحیح بخاری دے اندر لکھے ہیں، حارثہ نامی ایک صحابی اچھے لمبے نوجوان سن، میرے مصطفیٰ دے نال میدان کارزار دے اندر جا رہے سی، راستے میں جاندیاں ایک غیبی تیر آیا، نامعلوم تیر آیا، حضرت حارثہ رضی اللہ تعالیٰ دے حلقے تے لگیا، حضرت حارثہ دی جان نکل گئی۔ اللہ اکبر، اللہ شہید ہو کے زمین تے ڈگ پے۔ ماں نو پتہ لگیا نا تے نبی علیہ السلام دی خدمت چ حاضر ہوئی، آ کے کہندی سونیا جے تے میرا حارثہ شہید ہویا ہے تے مینوں دسو میں شکرانے دے نفل پڑھاں، جے او دی جان ایویں ضائع گئی ہے نا تے تاں بھی دس دیو میں او دی قسمت نو رو لواں۔ آپ فرماندے نے نہیں حارثہ دی مائیں تو تے ایویں پریشان ہو گئی ہے، اللہ نے تیرے بیٹے نو جنتی او عطا فرمائی ہے جدی چھت خدا دا عرش ہے، تیرا بیٹا تا فردوس چ پہنچ چکے ہے۔ یعنی کہ اللہ دے دین واسطے نے تھوڑا جنہ ٹائم لگے اے معمولی بات نہیں۔ حضرت حارثہ نے اپنی جان دی بازی لا دیتی، اللہ دے دین واسطے اپنی جان قربان کر دیتی۔ اور میں قرآن چ پڑھ رہا سی، اللہ جاندا ہے، اللہ دے قرآن نے دسیا کہ میرے دین واسطے، تبلیغ واسطے، واز واسطے 2-4 منٹ یا 2-4 گلاں کوئی کر لینا، واز و تبلیغ دیاں اللہ نو ایڈیاں پیاریاں لگ دیاں نے۔ اللہ جاندا ہے موت بعد چ آندی ہے، اللہ جنت دی کوٹھی دے نظارے پہلا ہی کروا دیندے نے۔ آج جلسے کروانا، جلسے کرنا، واز و تبلیغ دا کام کرنا اے معمولی بات نہیں جے۔
اتوں والے نے 32 والے نے پروگرام بنایا, محنت کی ہے, تسی 200 تشریف لے آئے ہو, اور میں یقین جانو اے اللہ دے پاک پیغمبر دی صحیح حدیث, صحیح بخاری دی حدیث نو سامنے رکھ کے عرض کر رہا ہوں, انہاں دی محنت ہے, انہاں نے پروگرام بنایا, تسی سننے واسطے آئے ہو. ایس ویلے نا اللہ نے تانوں ساریاں نو معاف فرما دیتا ہے. سبحان اللہ. ایک تا آ جڑی لائٹ نا اللہ کرے ظفر دی بجھ جائے. کئی بندے ایمان نال سپیکر دی جان اس واسطے نہیں چھڑ دے بھی واہ واہ چٹ ویڈیو بنتی رہے. مینوں حالانکہ دا کوئی شوق نہیں, میں پہلے انہوں آخیا بھی انہوں پرا نو رکھو دسے مینوں بندیاں نو میں کی کر رہا, بندے کی سنتے پے نے. باہر کیف انہیں مننی نہیں کیونکہ بھابی جدل ہوندے آنا. اللہ اکبر اللہ. تو دوستو اللہ دے دین واسطے تسی آئے ہو, قرآن سن لی آئے ہو, ایس ویلے نا یقین جانو تسی جننے آئے ہو نا سارے جنتی جے. اے میں نہیں کہہ رہا, اے نبی پاک دی سچی بات جے. آپ نے فرمایا جتھے قرآن سنان والا سنائے, لوگ سنن والے سن. صحیح بخاری دی حدیث آمنہ دلال ساری کائنات دے سردار نے فرمایا فرشتے آ کے گھیرا پا کے وہ بھی قرآن سنتے ہیں. جدو مجلس ختم ہوندی ہے اے اللہ دے دربار جاندے نے, اللہ نو پتہ ہے اے فلاں جگہ تو آئے نے, وہ کاڑے آئے نے, 32 تو آئے نے, فلاں جگہ تو آئے نے. اے دے باوجود اللہ اپنے بندیاں دیاں گلاں سننے واسطے فرشتیاں نو فرماندے نے تسی کتھوں آئے جے, یا اللہ فلاں جگہ تو آئے ہیں. اللہ فرماندے نے تسی گواہ ہو جاؤ او جننے آئے سن میں ساریاں نو معاف کر دیتا ہے تے جنت الاٹ کر دیتا ہے. اس ویلے تے تسی سارے جنتی جے. اے وکھری گل ہے, جان لگیاں کوئی جُتی کسے دی پا جائے, کوئی کسے دی پا جائے. کئی بندے نا چنگی کسے دی جُتی چوک کے لے جا کے نا تے گھر بیگم نو آندے نے بڑا کامیاب جلسہ سی. دعا کرو اللہ جلسہ سن کے عمل دی توفیق عطا فرمائے. دوستوں واز کرنی واز سننی معمولی بات نہیں جے. اور ذرا سنو دھیان نال اللہ دا قرآن کی کہہ رہا ہے. اللہ پاک فرماندے نے وَاضْرِبْ لَهُمْ مَثَلًا أَصْحَابَ الْقَرْيَةِ إِذْ جَاءَهَا الْمُرْسَلُونَ إِذْ أَرْسَلْنَا إِلَيْهِمُ اثْنَيْنِ فَكَذَّبُوهُمَا فَعَزَّزْنَا بِثَالِثٍ فَقَالُوا إِنَّا إِلَيْكُمْ مُرْسَلُونَ. اللہ دا قرآن کہندا ہے, اللہ اپنے محبوب نو فرماندے نے اے میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم انہاں مکے والیاں نو اس بستی دا قصہ سناؤ. کیڑی بستی؟ اللہ فرماندے نے جنہاں نو سمجھان لی, جنہاں نو تبلیغ کرنے واسطے اساں 2 نبی بھیجے. 2 نبی آئے, ایک پنڈ وچ 2 نبی آئے. بستی والیاں نو سمجھان لی انہاں نبیاں نے آ کے واز کیتی, انہاں نے تبلیغ کیتی. اللہ دا قرآن کہندا ہے فَكَذَّبُوهُمَا انہاں بستی والیاں نے انہاں دوواں نبیاں نو چٹلا دیتا. فَعَزَّزْنَا بِثَالِثٍ اللہ پاک فرماندے نے اے میرے محبوب جی اساں اس بستی وچ ایک تیسرا نبی بھی بھیج دیتا. بستی ایک اللہ نے نبی 3 بھیج دیتے نے. اے شانہ تے اللہ پاک نے اپنے محبوب نو عطا فرمائیاں نے نا. نہیں تے کوئی نبی تحصیلدار بن کے آیا ہے, کوئی نبی ضلع دار بن کے آیا ہے, کوئی نبی صوبے دار بن کے آیا ہے, کوئی نبی ایک علاقے والے آیا ہے, کوئی نبی بستی والے آیا ہے. کسے بستی والے 2 نبی آئے نے, کسے نبی نو اللہ نے خاندان والے نبی بنا کے بھیجا ہے. لیکن اللہ دا قرآن کہندا ہے قُلْ يَا أَيُّهَا النَّاسُ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ جَمِيعًا
اے میرے محبوب اعلان کر دیو میں سارے جہان لی نبی بن کے آیا ہوں. کتے اللہ فرماندے نے وما ارسلناک الا کافۃ للناس. محبوبا اسی تانوں کافی نبی بنا کے بھیجیا ہے. کتے اللہ فرماندے نے وما ارسلناک الا رحمۃ للعالمین. محبوبہ اسی تینوں سارے جہان والی رحمت بنا کے بھیجیا ہے. میرے نبی صرف انسان والی نبی نہیں بن کے آئے, جن والی نبی نہیں بن کے آئے, حیوان والی نبی نہیں بن کے آئے, زمین آسمان والی نبی نہیں بن کے آئے, بلکہ اللہ پاک نے پوری کائنات واسطے اپنے نبی نو رحمت بنا کے بھیجیا ہے. ایک دن نہ مدینے رولا پہ گیا, لوگ کہنے لگے اونٹ ایک ہلکا ہو گیا, لوگوں ادھر ادھر ہو جاؤ, میرے مصطفیٰ نو بھی کہندے نے سونے اونٹ ہلکا ہو گیا, تسی بھی گاں پچھا ہو جاؤ. اللہ دے پاک پیغمبر اپنی مقام تے بیٹھے رہن, اے اونٹ میرے مصطفیٰ کو لے آیا, آ کے سلام کر دین, اپنی بولی چ میرے مصطفیٰ دے نال باتاں کر رہے ہیں. آمنہ دے لال ساری کائنات دے سردار فرماندے نے اے میرے صحابہ اے اونٹ کیدا ہے؟ صحابہ کہندے نے سونے اے فلان ساری صحابی دن. آپ فرماندے نے اے اونٹ میرے کے شکایتاں لا رہا ہے, میرا مالک کام بہتا لیندا ہے تے چارہ تھوڑا ڈالدا ہے. یعنی کہ اونٹ بھی نبی پاک کے شکایت کر رہا ہے, او اے تے زی روح چیز, اے تے جاندار چیز ہے. آ دیکھنا ابو جہل بے ایمان اس امت دا فرعون میرے مصطفیٰ کو لے آیا, انج کر کے نا مٹھی چ روڑ لینے, مٹھی بند کیتی ہے, میرے مصطفیٰ نو کہندا ہے محمد صلی اللہ علیہ وسلم دسو میری مٹھی چ کی ہے. آپ نے فرمایا میں دساں کہ مٹھی والی چیز دسے. اوے میری مٹھی وچ کی ابو جال پوچھدا, میری مٹھی وچ کی ابو جال پوچھدا, روڑاں دتیاں گوائیاں لوکاں ساریاں دے وچ, میرا نبی انج پھبے نبیاں ساریاں دے وچ, جویں چن پیا پھبدائی تاریاں دے وچ. اللہ دے نبی فرماندے نے میں دساں کہ مٹھی والی چیز دسے. اے کہندا ہے اے سوال ہی پیدا نہیں ہوندا, مٹھی میری ہوئے اے چیز بول پوے. اللہ دے پاک پیغمبر نے اشارہ کیتا, انہاں روڑاں نے کلمہ پڑھنا شروع کر دیتا. مولانا اسے واسطے کہندے نے نا او پیر میرا پتھرانو کلمہ پڑھا گیا, پیر میرا پتھرانو کلمہ پڑھا گیا, سیر اسمان کر کے راتوں رات آ گیا, قرآن جئی نعمت بخشی رب ذوالجلال, ساڈا پیر محمد جیڑا آمنہ دا لال, لب کے لے آوے ایسا کس دی مجال, ساڈا پیر محمد جیڑا اوے نگاہ نہیں سی ہوتاں چکی آئیاں جا جوانیاں, صدقے میں پیر سونا سیدہ لسانیاں, شرم تے حیا والی او چل گیا ہے چالے, ساڈا پیر محمد جیڑا آمنہ دلال, جے تیرا بھی کوئی ایسا ہے تے سانو بھی بخال. کیڑا پیر فاطمہ دا ابا نانا حسن تے حسین دا, دنیا نو ول دس گیا رہن سین دا, تر گیاں قسمتاں جو رل بیٹھے نالے, ساڈا پیر محمد جیڑا آمنہ دا لال. تکبیر مصطفیٰ کا مسلک اہل حدیث اللہم شریف صاحب بٹو صاحب بھی تسی سارے اور سن لو لوکو اے وہابیاں دا پیر جے. سبحان اللہ, بٹو صاحب
سانو لوگ آندے نے تہاڈا پیر کیڑا، میں نا او دے ورگا ہے ہی کوئی نہیں. لوکاں دی مثال پتہ کی بنی، اور ایک مینوں رکا پہلا ہی دیتا ہے بھائی ہوراں نے بھی شعر ذرا زیادہ سنایا جی، تے میں انشاءاللہ پورا سپارہ سناواں گا انشاءاللہ. سن لو اسی تے مرشدی اونوں تاں مننے، ایک آمد ناواں دی گل اے تے آمد ناواں دی گل پے راضی ہوندے او سن سن کے، اوے پانی پیے پون کے تے مرشد پھڑیے چن چن کے. اساں چن کے مرشد پھڑیا جدا سب تو اونچا ستارہ جے، ایک جگ وچ کامل مرشد جدا نام محمد پیارا جے، او جڑا لاڑے اس دے لگ جاندا اونوں ملنا ہی عجب نظارہ جے. او لوکی مرشد پھڑ دے چھوٹے، ساڈا چھوٹیاں نال تے جوڑ نہیں. نعرہ تکبیر، نعرہ مصطفیٰ، حق مسلک اہل حدیث. اللہ جاندا ہے ساڈا تا نکیاں نکیاں مرشدیاں تے بجدا ہی نہیں. ایک کوئی مرشد جدا نام محمد صلی اللہ علیہ وسلم، او جدا نام ایک ورا لو قرآن دا حرف ایک پڑھو 10 نیکیاں مل. میرے مصطفیٰ دا نام ایک ورا لو 10 نیکیاں بھی، درود نبی پاک تے ایک ورا پڑھو 10 نیکیاں بھی مل، 10 گناہ بھی معاف ہون، 10 درجے بھی بلند ہون. اللہ اپنے محبوب تے کروڑا رحمت نازل فرمائے. دیکھو نا، کوئی نبی بستی والے آیا، کوئی نبی شہر والے آیا، کوئی نبی قصبے والے آیا، کوئی نبی خاندان والے آیا، کوئی نبی قبیلے والے آیا، کوئی نبی جنہ والے آیا، کوئی نبی انسانہ والے آیا. صدقے جاواں آمنہ دے لال ساری کائنات واسطے زمین نالی، اسمان نالی اور جن نالی، انسان نالی، حیوان نالی، ومار سلنا کا اللہ رحمت للعالمین. اللہ فرماندے نے محبوبان تینوں سارے جہان نالی رحمت بنا کے بھیجا ہے. بابا جی سمسام لے گئے نا، او کئی قومی کئی ملکی پیارے نبی، کئی قومی کئی ملکی پیارے نبی، چھوٹے چھوٹے حلقے وال سارے نبی، مشرق تو لے کے مغرب تک حداں پہنچیاں او دی جاگیر دیاں. اوے اہل حدیثاں تو سن سجنا جے گلاں سننی آئی مدنی پیر دیاں، او جدی عمر دی قسم خدا کھاوے جدیاں انگلاں چن نو چیر دیاں. او ایک چھوٹا جہا لیلا تے سوا سر دانے سی، جڑے 1200-1400 فوجیاں کھانے سی. ایڈا کو پہاڑی پٹھورا نکا جا تواڈے وٹو صاحب کلے ہی رگڑ جان. اللہ دی مہربانی تو یہ وٹو صاحب کھا سکتے پر انہاں بوٹی نہیں کھان دینی. ایک نکا جہا لیلا تے سوا سر دانے سی، جڑے 1200-1300 فوجیاں کھانے سی. تھکیا ہانڈی کنالی دے وچ سونے، ککھاں نکلیاں سارے لشکیر دیاں. کوئی تھک سڑ دیں لوگ قرات کر دینے، لیکن اللہ تو جلال دی قسمیں میرے نبی دا تھک لوگ زمین تے نہیں سی ڈگم دین دے. اللہ اکبر اللہ، وضو والا پانی زمین تے نہیں سی ڈگم دین دے. میں ویکھیا کوئی سالن دے نا کسے نو دوبارہ کسے چھنی چ او دھو کے دین دے، پانی گلاس چ پیان نہ ایک بندے نو دوسرے نو پانی دین تے دھو کے دین دے. کوئی کسی دی جھوٹھی چیز نہیں کھاندا سوائے ایک چیز دے. اے میں ویکھیا بھی حکے دی نڑی ایک منہ چوں کڈدا دوجا پا لیندا ہے. اوتھے نہیں دھوندے، کیوں نہیں دھوندے آ بھی اینے پتہ نہیں منہ دھوتا سی کہ نہیں دھوتا سی، استنجا کیتا سی کہ نہیں. اے منہ چوں نڑی کڈن گیا دوجا پان ڈیا. اللہ جاندا ہے کئی بابے حکا ہوں چنگ دیا جویں کٹا مجھ چنگدا ہے، لگے آ دیر رات.
اللہ اکبر اللہ گلاس جھوٹے چ پانی پین لی تیار نہیں چھنی جھوٹی چ سالن کھان لی تیار نہیں حکا منہ اوویں لالا لگیاں نے اے دوجا منہ چ پان ڈیا تو باہر کہ بات دور نہ چلی جائیں آمنہ دے لال دی تھوک صحابہ زمین تے نہیں سی ڈگن دین دے اللہ اکبر اللہ اور آپ دیکھو نا کسے دا وال ڈگ پہنے پانی چ لوگوں پانی ڈول دیندے نے سالن ڈول دیندے نے جاؤ صحیح بخاری پڑھ کے دیکھ لو سیدہ ام سلمہ رضی اللہ تعالیٰ فرما دیا نے میرے کولے نبی پاک دی داڑھی دے چاند وال مبارک سن میں ایک چاندی دی چھنی او دے چ نبی پاک دی داڑھی دے وال بھگو کے رکھ دیندی سی اماں جی فرما دیا نے میرے کولے نا کوئی نظر بد والا آندا بخار والا آندا میں نبی پاک دی داڑھی دے والا والا پانی پلا دیندی میرا اللہ شفاواں عطا فرما دیندا جے فتوی نہ لائے میں تینوں ایک اور بھی گل سنا دیاں اور غور نال سن لے ایویں فتوی نہ لگایا کر خالد دی ٹوپی میلے رنگ دی پیاریا خالد دی ٹوپی میلے رنگ دی پیاریا شام علا کے اندر جنگ تیاریا ٹوپی نہ لبے خالد زوروں پکاریا یا اللہ میری ٹوپی گواچے نائی حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ دی ٹوپی گم ہوگی ٹوپی لب دی نہیں پئی دعا کر دینے یا اللہ میری ٹوپی لب جائے لوگ ٹوپی لبن لگ پائے اور لبی جا ٹوپی لوکام عرض سنائی لبی جا ٹوپی لوکام عرض سنائی میلی جی ٹوپی تو کیوں تباہ گھبرائی خالد پیارے جیڑی بات سنائی او میں بھی سناواں تساں تائی لوگ کہندے نے میلی جی ٹوپی واسطے نے پریشان کیوں سی حضرت خالد بن ولید فرماندے نے لوگوں صرف ٹوپی دا ہی مسئلہ نہیں سی سن ذرا دھیان نال فرماندے نے عمرے تو بعد نبی حجامت بنوائی عمرے تو بعد نبی حجامت بنوائی برکت دی خاطر لے گئے وال لکائی میں بھی چند وال سیتے ٹوپی وچ بھائی ہن جنگاں وچ ہار کھاونائی اس نبی دی اتنی شاناں نے نا بات دور نہ چلی جائے اللہ پاک فرماندے نے محبوبہ میں اس بستی دے اندر 3 نبی بھیج دیتے اینا 3 نبیاں نے آ کے تبلیغ کی تھی اینا 3 نبیاں نے واز کی نا اللہ اکبر اللہ اللہ دا قرآن کہندا ہے اے پنڈ دے چودھری تے سردار کٹھے ہو گئے انبیاء نو کی کہندے نے سن ویرا دھیان نال فرماندے نے قالو انا تطیرنا بکم لا لم تنتہوا لنرجمنکم ولا یمسنکم منا عذاب علیم اور تم قرآن پڑھ کے سنائے تے لوگ پیسے سٹن ساڈے شہر اسلام تے لوگ پیسے سٹ رہے سن ویسے چنگی گل ہے اور سٹیا جے ہن دوبارہ نعت پڑھن گے نا اور سٹیا جے انہاں دی والدہ بیمار ہے دعا کرو اللہ صحت عطا فرمائے اور 35 سال تو بیچاری بیمار ہے یہ جڑے برخوردار نوجوان نعت پڑھ رہے سن اللہ دی شان بیان کر رہے سن انہاں دی والدہ بیمار ہے 35 سال تو دعا کرو اللہ شفا کاملہ عاجلہ عطا فرمائے ویسے بھی تہاڈا حق بندا ہے انہاں نال تعاون کرے اجے ہن دوبارہ نظم پڑھتے کرو گے پیسیاں چ نپ دے آجے اے نہ کہ جے مولوی دا کھورے آد دے نہیں نہیں اللہ پاک تہاڈی محبت قبول فرمائے اللہ تہاڈا آنا قبول فرمائے آ دیکھو نا اے پنڈ والے چودھری اے پنڈ والے سردار نبیاں نے واز کیتی اللہ دی توحید دسی اللہ دی تبلیغ کیتی اے پنڈ والے کہن لگے انا تطیرنا بکم لا لم تنتہوا لنرجمنکم ولا یمسنکم منا عذاب علیم اے
بستی والے کہندے نے جڑیاں وعداں کر لیاں جے جڑی توحید دس لیجے ہون جے سانو واز کیتی جے توانوں وٹے مار مار کے رجم کر دیاں گے رجم کر دیاں گے وَلَا يَمَسَّنَّكُمْ مِنَّا عَذَابٌ عَلِيمٌ پھر نہ سانو کیا جے ہون جے باز کیتی ہو جے تبلیغ کیتی ہو جے توانوں وٹے ماراں گے انبیاء کہندے نے قالو طائرکم معکم ان ذکرتم بل انتم قوم مسرفون وجاء من اقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون. اس بستی والے نے پروگرام بنایا انہاں نبیاں نو شہید کر دیو وٹے مار مار کے رجم کر دیو نام. اس بستی دے کنارے تے ایک ترخان رہندا سی ایک لوہار رہندا سی ترخان یا لوہار رہندا سی اے دا نام حبیب نجار سی اے اللہ دا ولی سی. اللہ اکبر اللہ اینو پتہ لگیا بستی والے اے نبیاں نو شہید کرن دا پروگرام بنا رہے نے. اللہ دے کام ویکھ لو نام اللہ دیاں قدرتاں ویکھ لو اللہ کام لین تے آوے تے لوہاراں ترخاناں کولوں بھی لے لیندا اور رب کم لین تے آوے نا اللہ دی قسمیں جنہاں نو لوگ کمی سمجھن اونا کولو لے لین کمیاراں کولو موچیاں نائیاں تیلیاں کولو کم لے لین او قرآن دے دے جلایاں نو دے دے غریباں نو دے دے او قرآن بھی دولت دے دے جنہاں نو میراثی لوگ کہن اونا نو دے دے لوہاراں ترخانہ نو دے دے اے اللہ دی مرضی ہے او چاہے اونا نو ممبر رسول دا وارث بنا دے مصلی رسول دا وارث بنا دے اے او دی مرضی ہے چودھریاں دے منڈیاں نو وی سی آر جوگا کر دے وے. یہ رب دا نظام ہے. پٹو صاحب کدی ویکھیا جے ایم این اے دے پتر نے جمعہ پڑھایا یا کسی ایم پی اے دے پتر نو تراویاں پڑھان دا موقع ملیا ہوئے یا کسی تھانے دار دے پتر نے واز کیتی ہوئے اے اللہ پاک نے غریباں دے حصے تے رکھے ہیں. آپ دیکھ لیں حیدر خان رہندا بھی پنڈوں بارے بستی دے کنارے تے اللہ دے دین واسطے او تو دوڑ لگا دیتی ہے اے ترے اللہ نے دے ترنو قرآن بنا چھڑے ہیں اور ذکر بھی کتھے کیتا ہے ہر چیز دا دل کائنات دے سردار فرماندے نے اللہ نے قرآن دا دل سورہ یاسین نو بنا چھڑے ہے. نعرہ تکبیر اللہم شریف صاحب سارے قرآن حقا مسلک اہل حدیث وجاء من اقصى سارے مجاہد صاحب بی بی اعظم پتوں کی ماشاءاللہ قاری خالد صاحب تشریف لین اللہ عمر چ برکت فرمائے اللہ آنا قبول فرمائے. ماشاءاللہ ساڑھے قاری صاحب قاری عبید اللہ حسن صاحب پہلا تقریر کر کے گئے ہیں اللہ انہوں نے اپنی حفاظت چ رکھے انہوں نے رات دے 12 بجے جا کے شادی شرکت کرنی سی اللہ پاک انہوں نے خریت نال اوتھے پہنچائے. قاری صاحب تشریف لین اللہ انہاں دا بیانہ قبول فرمائے اور مولانا منظور صاحب بھی اللہ دے فضل نال ویڈیو وال دے کار یعنی کہ ساڈے عقیدہ انہاں دا ظفر کس ٹاس دے کار اوتھے ماشاءاللہ او تشریف رکھ دے نے او بھی تھوڑی دیر تک پہنچنے والے نے. گئی رات تک جلسہ ہوئے گا سنو گے نا انشاءاللہ. سردی تو نہیں ڈرنا سردی نو ڈرا کے چھڑنا ہے ساری رات اللہ دا قرآن سننا ہے انشاءاللہ ساری رات لگ گئی نا انشاءاللہ جنت بن جائے گی. تو اللہ دا قرآن کہندا ہے وَجَاءَ مِنْ أَقْصَى الْمَدِينَةِ رَجُلٌ يَسْعَىٰ بستی دے کنارے تے حبیب نجار اللہ دا ولی رہندا سی اینے اوتھوں دوڑ لگا دتی اے پنڈ والے کتے نبیاں نو شہید نہ کر دین آ کے کہندا ہے یا قوم اتبعوا المرسلین اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون.
تتقون، اے میری قوم انہاں نبیاں دی گل من لو نا، انہاں دے پیچھے لگ جاؤ، اے تواڈے کولوں مزدوریاں نہیں منگدے، تنخواہاں نہیں منگدے، تانوں مفتیوات کردے نے، انہاں دی گل کیوں نہیں مندے جے؟ اے پنڈ والے چودھری تے سردار کہن لگے اوے ترخانہ تیرا کی دین ہے، تیرا رب کون ہے، تو کنوں پوجنا ہے؟ اللہ اکبر اللہ، اے کہندا مال یا لعبد الذی فطرنی وإلیہ ترجعون، میرے کولو پوچھ دیو تیرا رب کون ہے؟ میرا رب وہ ہے جن نے مینوں پیدا کیتا ہے۔ کیوں جی پیدا کنے کیتا ہے؟ تانوں کنے پیدا کیتا ہے؟ تے سانوں روزیاں کون دیندا ہے؟ تے ماردا تے زندہ کون کردا؟ کسے کیا ہے نا؟ او کیوں رب نالو بندیا تو ناتا توڑیا، جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا۔ کیوں جی آ جوڑ کنے جوڑے نے؟ بیرنگ فٹ کر چھڑے سو، ایک اور ہی گریس پری سو مکدی نہیں، تے جے کوئی بیرنگ جام ہو جائے، گوڑے دا بیرنگ ہی جام ہو جائے، کوئی ماں دا لال سیدھا کر سکتا ہے؟ پوچھو واج پئی ڈنگیاں گوڑے آلے کول۔ او کیوں رب نالو بندیا تو ناتا توڑیا، جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا، اوے اکھاں وچ موتی جڑے گول گول نے، سارے اختیار میرے اللہ کول نے، اوے رب دا تو کھاویں تے ہڈاویں بندیا، رب دا تو کھاویں تے ہڈاویں بندیا، او دے بنا سر کیوں جھکاویں بندیا، چھڈ دے تو شرک والے بول بولنے، سارے اختیار میرے اللہ کول نے۔ کیوں جی روزی کون دیندا ہے؟ تانوں کون دیندا ہے؟ سانوں مولویاں نوں تسی۔ کیوں جی بٹو صاحب توجہ ہے؟ پہلا میری گل سن لو، سانوں روزی کون دیندا ہے؟ ایک بندہ نا میرے ویلے ویکھی جائے، میں آخیا اج بڑے غور نال ویکھ رہے ہیں کی گل ہے؟ کہندا مولوی جی میں سوچ رہا اسی نہ کمائیے تسی کتوں کھاؤ گے؟ سوچے نا اپنی اپنی، دعا کرو اللہ صحیح سوچن دی توفیق عطا فرمائے۔ دیکھو نا میں ایک دن سوچ رہا سی جے اللہ پاک آندا آ رزق لے لو سنیو تسی تے وابیاں نو تسی تقسیم کرنا ہے، ایمان نال دسو ہن تک وابی لبنے سی؟ تے جڑا بھابیاں نو آندا بھی سنیاں نو رزق تساں تقسیم کرنا ہے، انہاں ایک نہیں سنی رہن دینا سی۔ دیکھو اللہ دے کام، رزق اپنے ہاتھ وچ رکھیا، جڑا مندا ہے اونوں بھی دیندا ہے، جڑا نہیں مندا اونوں بھی دیندا ہے۔ اللہ اکبر اللہ، جڑا مندا ہے روزی رب اونوں بھی دے رہا ہے، جڑا نہیں مندا اونوں بہت ہی دے رہا ہے۔ مال یا لعبد الذی فطرنی وإلیہ ترجعون، اتخذوا من دونہ آلہۃ، یہ کہندا ہے میرا رب تے ہوئے جن نے مینوں پیدا کیتا ہے، ایک دن تسی اس اللہ دے دربار چ پیش ہون والے جے۔ یہ چودھری تے سردار اس نوجوان دے دوالے ہو گئے، حبیب نجار نو کہن لگے تو ہوویں کون؟ سانو واز کرن والا، سانو تبلیغ کرن والا، سانو سمجھان والا، اے نا اللہ دے ولی نو انج کر کے لمحہ پا لیا نا او دے پیڑ دے اوتے چڑھ جاندے نے، انج کر کے او دے پیڑ تے چڑھ کے پھڑک رہے نے، ابھر رہے نے، اے دی انتڑیاں باہر آ جاندیاں نے، اے دی جان پئی نکلدی ہے۔ اللہ اکبر اللہ، اللہ دا قرآن کی کہندا ہے؟ اللہ فرماندے نے کی لدخل الجنہ، اسی اے میرا ولی فوت ہو رہا ہے، اللہ فرماندے نے اساں اے دے واسطے جنت دے دروازے کھول دیتے۔ انہیں میری تبلیغ کی، میری توحید دسی، میرے دین دیاں تھوڑیاں جنیاں باتاں کیتیاں، اللہ پاک فرماندے نے اینوں موت بعد چاہی، پہلا ہی اسی جنت دے دروازے کھول دیتے۔ اے انج کر کے جنت دے نظارے پیا کردا ہے، نالے کہندا کیے قال یا لیت قومی یعلمون بما غفر لی ربی وجعلنی من المکرمین۔
یہ کہندا ہے انج کر کے جنت ویکھی جا رہا ہے تے کی کہندا ہے آندا افسوس میری قوم نو پتہ لگ جاندا میری برادری نو پتہ لگ جاندا اللہ نے میرے نال کی سلوک کیتا ہے میں تھوڑیاں جیاں گلاں تبلیغ دیاں کیتیاں نے دین دیاں تھوڑیاں جنیاں باتاں کیتیاں نے اللہ پاک نے تھوڑیاں جیاں دین دیاں گلاں کرن دی وجہ کر کے تھوڑی جی تبلیغ دی وجہ کر کے اللہ پاک نے میرے سارے گناہ بھی معاف فرما دیتے نے اللہ اکبر اللہ میرے گناہ بھی معاف کر دیتے نے وجعلنی من المکرمین تے مینو اپنے معزز بندیاں دے اندر بھی شامل فرما لیو سو اللہ اکبر اللہ اللہ دے دین واسطے اللہ دے ولی حبیب نجار نے تھوڑیاں جیاں باتاں کیتیاں اللہ نے سارے گناہ بھی معاف کر دیتے اپنی جنت دے نظارے بھی کروا دیتے اللہ پاک فرماندے نے انہاں نے میرے ولی نو شہید کیتا سانو بھی پھر غصے آ گیا نا اوے اللہ دے بندیاں نو نہ پریشان کریا کرو اللہ دے ولیاں نو نہ ستایا کرو صحیح بخاری دی حدیث آمنہ دے لال ساری کائنات دے سردار فرماندے نے من آدالی ولیاً فقد آزنتہ للحرب اللہ فرماندے نے جڑا میرے ولی دی توہین کردا ہے میرے ولی نو پریشان کردا ہے میرے ولی دی توہین کردا ہے او میرے نال اعلان جنگ کر رہا ہے اللہ دے ولیاں دی توہین نہ کریا کر اللہ دے ولیاں نو پریشان نہ کریا کر آپ لکھوی رحمت اللہ علیہ لکھ گئے نے اللہ اپنے ایک نیک بندے دی وجہ کر کے 100 گھر تے رحمت نازل فرما دیندے نے جدوں کو اللہ دا بن جائے نا یقین جانو اے سمیں بھی تے اللہ قرآن بنا دیندا ہے اے جاگے بھی تے رب قرآن بنا دیندا ہے اے دا بیٹھنا اٹھنا اللہ پاک اینا پسند فرماندے نے سن لو دھیان نال جدوں اللہ دے دین واسطے انسان کچھ کرے نا محنت تے کوشش کرے اللہ نو کیسا پیارا لگتا ہے اللہ پاک فرماندے نے انہم فتیۃ آمنوا بربہم وزدناہم ھدی اللہ پاک دا قرآن کہندا ہے 5-7 نوجوان میرے اتے ایمان لے آئے نا اے نوجوان بھی کیسے نے انہاں دیاں لباں اگدیاں پیاں نے داڑھی اگدی پئی ہے چڑھدی ہوئی جوانی ابھردے ہوئے نوجوان اللہ پاک فرماندے نے آمنو بربہم اے میرے اتے ایمان لے آئے میرے نال انہاں نے پیار پایا نا اللہ پاک فرماندے نے میرے محبوبہ میں چڑھدی جوانی چ انہاں دیاں جیباں چ ولایت دے ٹکٹ پا دتے چڑھدی جوانی چ ولی بنا بندے پیچھے پیچھے بیٹھے ہوئے جگہ ہے کافی نال کوئی پچھلے ساتھی سامنے بیٹھ سکتے انتظامیہ والے کہہ رہے ہیں بھی اگے سنگنے ہو کے بہو سمجھ دیو نا نال ہو کے بہو تاکہ تانوں سردی نہ لگے پچھلیاں بندیاں نوں جگہ مل جائے تسی اینی کثیر تعداد دے اندر تشریف لے آئے ہو نا اللہ پاک تہاڈا آنا قبول فرمائے ہل جل لو ماشاءاللہ تھوڑے تھوڑے اگے ہو جاؤ اللہ برکت فرمائے گا رحمت فرمائے گا اور قرآن دا بھی مسئلہ ہے اللہ فرماندے نے جدو تانوں مجلس کیا جائے نا اگے اگے ہو جاؤ تے ہو جایا کرو کھلے ہو جاؤ تے کھل جایا کرو اللہ اکبر اللہ اللہ بھائی تواڈے ساریاں دا آنا قبول فرمائے انتظامیہ والیاں دی محنت اللہ اپنی بارگاہ وچ قبول فرمائے ظفر یار تھوڑی دیر نو پرانو کیتی رکھ میں نو 2-4 گلاں کر لین دے اللہ تیری ایک ویڈیو کیسٹ کامیاب بنا دے اللہ اکبر اللہ تو بھائیوں میں دس سے رہا سی اے نوجوان جوانی کیسی لباں اگ رہیاں نے مس کر رہی چڑھ دی ہوئی جوانی اللہ فرماندے نے انہاں نے پیار تے محبت میرے نال پایا میں جوانی چی انہاں دیاں جیباں چ ولایت دے ٹکٹ پا دتے کئیاں بندیاں دے ذہن چ جوانی چ ولی نہیں بندے وہ آدھے نے ولی ادوں بنتے ہیں جدوں نہ نماز پڑھی جائے نہ روزہ رکھیا جائے نہ حج کیتی جائے حتیٰ کہ پاکی پلیدی دا بھی پتہ نہ رہ جائے کئی بندے کہندے نے ہون ولی بنے ہیں ہون پہنچے ہے پتہ نہیں پہنچیا کتھے حالانکہ امام بخاری رحمت اللہ علیہ نے صحیح بخاری 4 جگہ تے حدیث لیاندی اور دسیا کی ہے کہ
ولی بندا ہی جوانی چ راجلن شابن نشا فی عبادت اللہ جڑا نوجوان جوانی چ اللہ دی عبادت کردا ہے جوانی چ قرآن پڑھدا ہے جوانی جہاد کردا ہے جوانی چ حج کردا ہے جوانی چ نماز پڑھدا ہے آمنہ تے لال ساری کائنات دے سردار فرماندے نے اے نوجوان قیامت نو اللہ دی رحمت دے سائے دے تھلے کھڑا ہوئے گا اللہ جوانی چ توبہ دی توفیق دے وے آ جوانوں اے اللہ جاندا ہے تہاڈی جوانی بڑی قیمتی جے اے جوانی اللہ دے دین والے پاسے لا لو گل بن جائے انہاں نوجواناں نے ویکھیا ساری قوم مشرک ہے ساری قوم میلے تے گئی ہے سارے میلے تے گئے ہوئے نے تے اے نوجوان ایک ایک کر کے ایک درخت دے تھلے جمع ہو گئے حتیٰ کہ 5-7 نوجوان کٹھی جمع ہو گئے ادھر ادھر کر کے منہ بیٹھے ہوئے نے کوئی کسے نال گل نہیں کردا ڈردا بھید نہیں کھولدا آخر انہاں وچوں ایک نوجوان جرت کر کے بول پیندا ہے کہندا ہے بھائی اللہ والے ہو ساری قوم تماشا پی ویکھدی ہے کوئی جناب لڈیاں پہ پاندا ہے کوئی دھمال پہ پاندا ہے کوئی کچھ پیا کردا ہے کوئی کچھ کر رہا ہے تسی ساریاں کھیلاں چھڈ کے سب کچھ چھڈ کے درخت دے تھلے جمع ہو کے بیٹھے ہو گل کی انہاں وچوں ایک نوجوان بول کے کہندا ہے جے سچی پوچھو مینوں اے میلے نہیں چنگے لگدے مینوں اے دھمالاں نہیں چنگیاں لگدیاں مینوں اے تماشے نہیں چنگے لگدے دوسرے کہن لگے جیڑی مرض تینوں ہے سانو بھی اوہی مرض ہے اللہ اکبر اللہ قوم دھیانے لگی ہے اے اللہ دے نوجوان ولی سوچ دینے رات نو دکیا نو اس بادشاہ نے آدریاں لانیاں نے انہوں سجدے کرنے پہن گے کیوں نہ ہوئے اپنا دیس چھڑ چھلو کار چھڑ جاؤ اللہ اکبر اللہ ایک غریباں دے بچے تھوڑے ہی سن امیراں دے بچے وزیراں دے بچے جاندے ہویا اپنے کراں چو خزانے چوں پیسے بھی لے کے چلے گئے نا اللہ اکبر اللہ اے جا رہے نے انہاں دے نال ایک بکریاں دا چھیڑو بھی سی وہ بھی نال تر پیا بکریاں دے چھیڑو دے نال عموماً کتے ہوندے نے ایک کتا بھی نال تر پیا نا ایک کتے نو مار دے نے اوے کتےاں مڑ جا تیری برادری چنگی نہیں جتھے جاواں گے بھید کھل جان گے نا ایک کتا زبان حال نال کہندا ہے کچھ نہ کہو میں بھی چاہنا اللہ دے ولیاں دے نال میں بھی تھوڑی دیر وقت گزار لواں ایک کتا بھی جا رہے اللہ دے ولیاں نال انہوں نے کار رب نال ملائی ربنا آتنا من لدنک رحمتا وہی لنا من امرنا رشدا اللہ فرماندے نے اے میرے ولی میرے نال کالا ملا کے جا رہے نے دعاواں منگدے جا رہے نے اللہ نظر کرم فرما دے رحمت نازل فرما دے اللہ اکبر اللہ انہاں نو جے کوئی پوچھدا ہے تہاڈا رب کون ہے اعلان کردے نے ربنا رب السماوات والارض لن ندعو من دونه الہ لقد قلنا اذا شططا ساڈا رب ایک جڑا آسماناں دا رب ایک زمیناں دا رب سارے جہاناں دا رب اسی مرتے سکنے ہاں پر اللہ نال شرک نہیں کران گے دعا کرو اللہ اپنی توحید دی سمجھ عطا فرمائے اللہ جاندا جے جنہ مشرک خجل تے خوار ہوندا ہے نا انہاں کو خوار ہی نہیں ہوندا بلکہ انج سمجھو جنہ مشرک پلید ہے انہاں باندر پلید نہیں انہاں کتا پلید نہیں انہاں سور پلید نہیں جنہ مشرک پلید ہے تسی کہو گے کتھے لکھے ہیں قرآن پڑھ کے ویکھ لے اللہ فرماندے نے جڑے کتے شکاری کتے نو تو شکار دا ول دسیا شکاری کتا جنوں تو شکار دا ول دسیا اے دی رسی کھولن لگیا نا تکبیر پڑھ لویں بسم اللہ اللہ اکبر یا واللہ اکبر پڑھ کے اے دی رسی کھول دیویں اے شکاری کتا شکار پکڑ لین اے دے منہ شکار مر جائے پہلا اے بات سمجھ لین جننے بھی کتے نے سب پلید نے شکاری کتا ہے وہ بھی پلید ہے بولی کتا ہے وہ بھی پلید ہے پستا کتا ہے وہ بھی پلید ہے رب دا کتا ہے وہ بھی پلید ہے کسی غوث دا کتا ہے وہ بھی پلید ہے جننے کتے نے کتے پلید نے لیکن اللہ فرماندے نے پلید کتے دے منہ شکار مر جائے وہ پلید کتے دا شکار کیتا یا کھا سکنا ہے پر مشرک دا ذبح کیتا نہیں ہو کھا سکتا تکبیر
مسلک اہل حدیث محمد شریف صاحب ساڈے ضلع قصور چ بابا بلے شاہ بھی گزریا، انہیں بھی بڑی پیاری بات کہی، کہندے نے علم پڑھیاں کدی اشراف نہیں ہوندے، علم پڑھیاں کدی اشراف نہیں ہوندے، جڑے ہون اصل کمینے پتل تو کدی سونا نہیں بندا، پاویں جڑیے لال نگینے تے شوم تو کدی نہیں صدقہ ہوندا، پاویں ہون لکھ خزینے، بلیا باج توحید نجات نہیں ہونی، بلیا باج توحید نجات نہیں ہونی، پاویں مریے وچ مدینے۔ اللہ دے ولی اللہ دیاں شاناں ویکھ لو نا، اے جناب نسے جا رہے نے، پجے جا رہے نے، جاندیاں جاندیاں تھک گئے نا، ایک پہاڑ دی غار دے کولوں دی گزرے، کہندے نے تھوڑی دیر آرام کر لیے نا، سستا لیے تھوڑی دیر، اللہ پاک فرماندے نے میرے محبوبا اے میرے نوجوان ولی اوتھے پہاڑ دی غار چ لیٹ گئے نا، جدوں پہاڑ دی غار دے اندر لیٹے نا، جویں ماں اپنے پتر نو انج کر کے گودی لے کے لوریاں دیندی اے، انج کناں تے تھبکیاں لاندی اے، آندی اے سو جا میرے پتر سو جا، نہیں تے تھوڑی دیر پیچھے چلے جاؤ۔ اگے مائیاں نا انج کر کے بچیاں نو گودی لے کے پتہ کی کہندیاں سی، جل تو جلال تو آندیاں سی نا، جل تو جلال تو آئی بلا ٹال تو۔ اللہ فرماندے نے میرے محبوب جی اے میرے ولی مینوں اینے پیارے لگدے سن، قرآن قرآن فضربنا علی آذانہم فی الکہف سنین عددا۔ مولا کریم فرماندے نے جویں ماں پتر دے کناں تے انج کر کے تھبکیاں دیندی اے، لوریاں دیندی اے، اوے میرے بیٹا سو جا، میرے بیٹا سو جا۔ اللہ فرماندے نے اے میرے ولی بھی مینوں اینے پیارے لگدے سن، میں بھی رحمت دی گوچ لے کے لوریاں دینیاں شروع کر دتیاں، فضربنا دمن انج کر کے تھپکیاں لانیاں شروع کر دتیاں۔ اوے میرے ولیو سو جاؤ، میرے ولیو سو جاؤ۔ اللہ فرماندے نے میریاں لگیاں ہویاں تھپکیاں دیاں انہاں نو اے جیاں نینداں آئیاں، انہاں نے 309 سال ستیاں ہی گزار دتے، انج کر کے ستے ہوئے جی میں ماں بچے نو سلا کے نا تے وہ پھر تھوڑی دیر دے بعد آ کے پاسا پلٹ دیے کتے میرے بچے دا ایک پاسا تھک ہی نہ جائے، سو ہی نہ جائے۔ ایویں اللہ فرماندے نے اونا ولیاں نال، اونا میرے نوجوان بندیاں نال مینوں بھی اینا پیار سی۔ آ قرآن جے دوستو قرآن وَنُقَلِّبُهُمْ ذَاتَ الْيَمِينِ وَذَاتَ الشِّمَالِ۔ اللہ فرماندے نے محبوبا اونا ولیاں دے ستیاں ستیاں جے سجے پاسے تھک جاندے سی، اللہ دے نے میں عرشاں تو آپ کھبے بدل دیندا سی، جے کھبے تھک جانا میں سجے بدل دیندا سی۔ ایتھوں اے بھی مسئلہ ثابت ہویا، آ دوستو غور کریا جے، ایتھوں اے بھی مسئلہ ثابت ہویا ولی پاویں کنا وی قیمتی کیوں نہ ہوئے، اللہ دا قرآن کہندا ہے اپنے آپ جدوں سو جان اپنے آپ پاسے بھی نہیں بدل سکدے، اللہ دے نے انہاں دے پاسے مینوں ہی تبدیل کرنے پیندے نے۔ اور ستیاں ولیاں دے پاسے کون بدلدا ہے؟ جڑے فوت ہو جان اور پھر منڈیاں دے کارخانے لا بیندے ہیں۔ سوچن والی بات ہے نا، دعا کر اللہ صحیح عقیدہ نصیب فرمائے۔ مولانا ابراہیم خادم مرحوم ایسے واسطے لگ گئے اللہ باجوں کوئی ماردا نہیں، کیوں جی کوئی مار سکتا ہے؟ جے مار سکتا ہوندا تے انہیں بھابی ایتھے کتھوں لبنے سے؟ اوے اللہ باجوں کوئی ماردا نہیں، کوئی ڈبیاں بیڑیاں تاردا نہیں۔
اللہ باجوں کوئی ماردا نہیں، کوئی ڈبیاں بیڑیاں تاردا نہیں، کوئی بگڑے کم سواردا نہیں، سب نبی ولی لاچار نیک دل مر جانا، اللہ باجنا غیر پکار نیک دل مر جانا، جے دیوے تے دیندائی اللہ نی، چھڑ غیران دا تو پلا نی، باسے اسے تے رکھ تسلا نی، تیرا ہو جاؤ بیڑا پار نیک دل مر جانا۔ ساڑھے ایک بزرگ نے ویکھیا کماں جی قبر تے کھڑیے، یہ ترلے پی مار دیے، قبر والے نو کہہ رہیے آ ککڑ لے لے تے پتر دے دے، اے اللہ والے نے بڑی پیاری بات کہی، کہندے نے نی اما کاس نو ٹکراں مارنیے، تیاں پت تے دیندائی اسمان والا، تو نہیں ویکھیا ٹوراں ڈنگرانو کونے انہاں نو بچے دیوان والا، مجھاں گاواں دے پینے وگ پھر دے، مجھاں گاواں دے پینے وگ پھر دے، پیڑاں بکریاں کون ودان والا، پیدا کر کے پکھواں دیاں کئی قسماں، کون ڈاراں دے ڈار اڑان والا۔ دل تے ہاتھ رکھ کے اگلی گل بھی سن لیا جی، اوے 12 بچے ہوندے کتیاں دے، کتی مگر کنے بچے ہوندے آ تے سورنی مگر کنے بچے ہوندے آ، اور 12 بچے ہوندے کتیاں دے، کیڑے کامل بزرگ کل گئی کتی، اور کتھے جا کے اس نے پوچھ پائی، کیڑا پیر منام دی رہی کتی، کیڑی قبر تے دیوے بال دی رہی، کیڑی قبر تے مدڑی پئی کتی، کیڑی قبر تے چڑھاوے چاڑ دی رہی، اور درجن بچیاں دی کتھوں لئی کتی۔ دعا کرو اللہ صحیح عقیدہ نصیب فرمائے میرے بھائی، اے اللہ دے ولی ستے ہوئے نے، قرآن وَنُقَلِّبُهُمْ ذَاتَ الْيَمِينِ وَذَاتَ الشِّمَالِ، اللہ فرماندے نے محبوبہ اے میرے ولی مینوں اینے پیارے لگ دے سی، ستیاں جے سجے پاسے تھک جاندے سی میں آسماناں تو آپ کھبے بدل دیندا سی، جے کھبے تھک جاندے سجے بدل دینا، آ دیکھ لینا اللہ دے ولی نے نا، اللہ نے انہاں نوں بھوک نہیں لگن دتی، پیاس نہیں لگن دتی، اللہ پاک نے انہاں دے بال نہیں بدن دتے، ناخن نہیں بدن دتے، کپڑے نہیں پھٹن دتے، کیڑیاں مکوڑیاں نوں اللہ پاک نے لاگے نہیں آن دتا۔ قرآن سن لے اللہ فرماندے نے وَتَحْسَبُهُمْ أَيْقَاظًا وَهُمْ رُقُودٌ، محبوبہ جے تسی ویکھ لو تانوں ایویں معلوم ہون جویں ستے نے، پر اللہ دے ولی تسی ویکھ لو تانوں ایویں لگن جویں جاگ دے نے، پر میرے ولی ستے ہوئے سن۔ اللہ دا قرآن کہندا ہے اے اکھاں کھول کے ستے سن، کنا چر ستے رہ 309 سال ستے رہ، 309 سال دے بعد اللہ پاک نے انہاں اپنے ولیاں نوں زندہ کر لیا نا، اے قرآن ہی قرآن۔ اللہ پاک فرماندے نے اے اٹھ کے بہ گئے، آ کون ہے اے یملی خائن، آ کون ہے اے مکسلمین ہے، آ کشفوت تے آ تبیون سے آذر آفتیون سے، اے 7 اللہ دے ولی آمنے سامنے بیٹھے ہوئے نے۔ قرآن کی کہندا ہے قال قائل منہم کم لبستم، انہاں وچوں ایک اللہ دا ولی کہن لگا بھئی اللہ والےو ایتھے ستیاں کنی کو دیر گزر گئی ہے۔ اللہ دا قرآن کہندا ہے قالو لبسنا یوما او بعض یوم، یہ سارے کہن لگے ایتھے ستیاں ایک دن گزرے ہے یا ادھا دن گزرے ہے۔ ستے کنی دیر رہن 309 سال، کہندے کی نے ایک دن یا ادھا دن۔ اور دوستان جڑا اللہ دا بن جائے اللہ او دے بن جاندے نے، اللہ دے ولیاں دی توہین نہ کریا کر، اللہ والیاں نو پریشان نہ کریا کر۔ آ ویکھ لیں بستی والیاں نے اللہ دے ولی نو شہید کیتا، اللہ دے نے سانو پھر غصے آ گئے، اسی انہاں نو ہلاک کر لینا، کوئی فوجاں نہیں نازل کیتیاں، ایک چیخ ہی وجی، چیخ وجن دے نال ساریاں دے کلیجے پھٹ گئے، ساری بستی تیس نیس رب نے کر کے رکھ دیتی۔ اللہ دے عذاباں کو ڈردے رہنا چاہیے۔ اب پتہ لگیا جن جدوں لوگ حدوں ود جان، جدوں حدوں لوگ ود جان
سمندر نو اللہ نے فرمایا ماڑی چھالی مار دے، تو جی ایک پانی دی چھالی آئی ہے نا، کنیاں بستیاں تیس نیس ہو کے رہ گئی نے، 10 لاکھ بندہ کروں پکار ہو گئے ہیں، کنے لاکھ بندہ مر گئے ہیں جنہاں دا پتہ ہی کوئی نہیں وہ کیوں ہویا ہے۔ انہاں جزیریاں چ شراباں پیتیاں جاندیاں سی، زنا کیتے جاندے سی، اللہ دی مخلوق تے ظلم کیتے جاندے سی، جدوں لوگ حدوں ود جان پھر اللہ دے عذاب آ ہی جاندے رہے۔ دعا کرو اللہ دین نو سمجھن دی توفیق عطا فرمائے۔ تو بھائیوں جدو انسان اللہ دے دین دی فکر کرے گا، قرآن دی فکر کرے گا، اسلام دی فکر کرے گا، اللہ دی مدد نال ہوئے گی، اللہ اپنا بیلی بنا لے گا۔